الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا علمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله
السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بے شک اللہ اور اس دے فرشتے درود بھیجتے نے نبی علیہ الصلاۃ والسلام تے. یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، صلو علیہ وسلموا تسلیما، تسی بھی درود بھیجو نبی علیہ السلام تے اور سلام بھیجو. ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات، آج دے خطبہ جمعہ دے اندر میں اپنی وعدے دے مطابق تھوڑی خدمت اے عنوان لے کے حاضر ہویا کہ نبی علیہ السلام دے اوپر درود و سلام حکم اللہ نے دیتا ہے، اور درود و سلام پڑھن دی اہمیت کی ہے، فضیلت کی ہے، اجر اور ثواب کی ہے. اور آپ تے درود و سلام نہ پڑھن والیاں دا اللہ تعالی نے انجام کی بیان فرمایا ہے. اس عنوان نو بیان کرن دا مقصد یہ ہے کہ اگر کوئی آپ علیہ السلام تے درود و سلام پڑھن وچ سستی دا مظاہرہ کر دے تو اپنی سستی نو ختم کر دے اور نبی علیہ السلام تے کثرت نال درود پڑھے. محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ ساڈی طرفوں اپنے نبی تے لا تعداد بے شمار درود و سلام دیے برکھا نازل فرما. درود و سلام دی اہمیت دا اندازہ اتھوں لگاؤ کہ اللہ نے باقاعدہ اس بات دا حکم دیتا ہے. اللہ رب العالمین نے اپنے بندیاں دے اوپر کئی قسم دیاں عبادات نو فرض کیتا ہے. نماز نو فرض کیتا ہے، روزے نو فرض کیتا ہے، زکوٰۃ نو فرض کیتا ہے. اللہ نے حسب استطاعت لوگاں دے اوپر حج نو فرض کیتا ہے.
اور مخصوص حالات دے اندر رب نے امت مسلمہ تے جہاد نو فرض کیتا ہے، لیکن کسے عبادت دے حوالے نال رب نے اے نہیں آکھیا، یا کسے عمل وچ رب نے اے نہیں آکھیا کہ اے ایمان والو تسی بھی اے کم کرو میں بھی اے کم کرنا۔ رب نے نہیں آکھیا کہ تسی نماز پڑھو کہ میں بھی نماز پڑھنا۔ اللہ نے نہیں آکھیا کہ تسی بھی زکوٰۃ دیو کہ میں بھی زکوٰۃ دینا۔ اللہ نے نہیں آکھیا کہ تسی بھی روزہ رکھو، رب نے نہیں آکھیا کہ تسی بھی حج کرو کہ میں بھی حج کرنا، مگر رب نے اے آکھیا کہ ایمان والیو تسی بھی میرے نبی تے درود پڑھو، کیونکہ میں بھی اور میرے فرشتے بھی نبی پاک تے درود پڑھنے ہیں۔ اے درود پڑھن دا عمل ایسی اہمیت اور ایسی فضیلت دا حامل ہے کہ رب نے اپنے بندیاں نو بھی اس عمل دا حکم دیتا ہے، اور رب آپ بھی اپنے نبی تے درود پڑھ دے۔ اور صرف رب بھی نہیں پڑھدا، رب دے فرشتے بھی درود بھیج دے نے۔ یہ الگ بات ہے کہ فرق ہے اللہ دے درود بھیجن دے اندر، نبی علیہ السلام دے فرشتیاں دے درود بھیجن وچ اور مسلمانہ دے درود بھیجن وچ فرق ہے۔ اللہ دا درود بھیجنا اپنے نبی دے اے ہے کہ اللہ اپنے نبی دے درجے بلند فرماندا ہے، رب اپنے پیغمبر دے مقام دے مرتبے نو بلند فرماندا ہے، اللہ اپنے نبی تے رحمتاں دی برکھا نازل فرماندا ہے، اللہ اپنے پیغمبر دے شان نو اور زیادہ بڑھاندا ہے۔ اے ہے اللہ دا درود بھیجنا۔ اور فرشتیاں دا درود بھیجنا اے وے کہ فرشتے اللہ کو پیغمبر علیہ السلام دے اتے رحمت دی اور برکت دی اور درجات دی بلندی دی دعا کرتے ہیں، چاہے انہاں دے لفظ کوئی بھی ہون، وہ اپنے الفاظ دے اندر نبی علیہ السلام دے درجات دی بلندی دی دعا کرتے ہیں، آپ علیہ السلام دے رحمت و برکات دی دعا کرتے ہیں۔ اے فرشتیاں دا درود بھیجنا ہے تے رب نے حکم دیتا ہے ایمان والے ہو تسی بھی میرے پیغمبر تے درود و سلام بھیجو۔ اور اے آرڈر، اے حکم اللہ نے اپنے قرآن دے 22ویں پارے دے اندر سورہ الاحزاب وچ ارشاد فرمایا ہے، جیڑا میں شروع خطبے چ مقام تو آڈے سامنے پڑھے ہے۔ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا لوگو بے شک اللہ اور اللہ دے فرشتے یصلون علی النبی، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے درود بھیج دینے۔ اے ایمان والے ہو، اے مسلمانوں، تھوڑا اچھا کرو، اے ایمان والے ہو صلو علیہ وسلموا تسلیما، تسی بھی میرے پیغمبر دے اتے، تسی بھی میرے نبی دے اتے، تسی بھی اپنے نبی تے رسول دے اوپر درود بھی بھیجیا کرو تے ایمان والے و سلام بھی بھیجیا کرو۔ اے اللہ نے حکم دیتا ہے اور اس حکم دی تعمیل ہر مسلمان دے اوپر فرض ہے، ہر مسلمان واسطے ضروری ہے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے اوپر درود و سلام بھیجیا جائے. اور اے بھی بات یاد رہے کہ درود میرے پیغمبر تے بھیجنا اے بھی عبادت ہے. بولو کی اے بھی عبادت ہے. اینو بھی رب نے عبادت دا نام دیتا ہے کیونکہ حکم اللہ نے دیتا ہے نا کہ اے ایمان والیو درود و سلام بھیجیا کرو. تے اے درود میرے پیغمبر علیہ السلام تے بھیجنا, اے سلام میرے نبی تے بھیجنا, اے بھی اللہ وحدہ لا شریک دی بندگی اور اللہ دی عبادت ہے. چونکہ اللہ دا آرڈر تے اللہ دا حکم ہے, اے دی تعمیل ہر مسلمان تے مومن دے اوپر فرض ہے. تے عبادت جڑی ہے نا او اسی اپنی مرضی نال نہیں کر سکتے, عبادت اسی اپنی خواہش نال نہیں کر سکتے, عبادت اسی اپنے طریقے نال نہیں کر سکتے. عبادت دا حکم عرش والا رب دیندا ہے اور عبادت دا طریقہ دس دینے تے امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دس دینے. اس واسطے درود بھیجنا بھی ایک عبادت ہے, لیکن اے درود بھی اونج بھیجیا جائے گا جی میں میرے پیغمبر علیہ السلام نے سکھایا ہے. اور آؤ نا ذرا اس آیت دے تحت میں نبی علیہ السلام دے فرامین تو آٹے سامنے رکھا. آپ علیہ السلام دی احادیث میں تو آٹے سامنے پیش کرنا چاہنا تاکہ تو انو اس بات دا علم ہو جائے کہ درود و سلام پڑھن دا مقام کنے, مرتبہ کنے, فضیلت کنی ہے اور اے درود و سلام پڑھنا کیڑا ہے دا حکم دیتا ہے. لوگاں نے کئی قسم دے درود و سلام بنائے نے, کسی نے درود تاج بنا چھڑے ہے, کسی نے درود لکھوی بنا چھڑے ہے, کسی نے درود ہزارہ بنا چھڑے ہے, کسی نے جناب درود تنجینہ بنا چھڑے ہے, کسی نے کوئی درود بنا دیتا ہے, کوئی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ والا انڈین درود لئی ہوندہ ہے, کوئی جناب کسے مولوی دا بنایا درود پڑھ ہے, کوئی کسے دا بنایا درود پڑھ ہے. سانو کسے نال کوئی اختلاف نہیں, کوئی جو مرضی پڑھدا رہے, سانو کی تکلیف ہے. اسی دے صرف اے کہنے ہیں کہ جدا کلمہ پڑھے آئی تعلیم بھی ہو دی تسلیم کر, جدا کلمہ پڑھے آئی پیروی بھی ہو دی کر, جدا کلمہ پڑھے آئی گل بھی ہو دی من. کیوں جی کلمہ کدا پڑھے ہے؟ اشہد اللہ الہ الا اللہ, آگے کی ہے واشہد ان محمد الرسول اللہ. کلمہ پڑھے ہے محمد صلی اللہ علیہ وسلم, تے گل بھی مننی ہے محمد دی, اتباع بھی کرنی ہے محمد دی, اطاعت بھی کرنی ہے محمد دی, پیچھے بھی لگنا ہے محمد دے, تعلیمات مننیاں نے محمد دیاں, اور جناب سبق جڑا پڑھنا ہے محمد دا دیتا ہویا پڑھنا ہے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. اس واسطے آؤ نا رب نے بھی تے یا کہ نا قرآن دے اندر اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ فرماندے نے کائنات دیو لوگو تو آٹے واسطے اللہ دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر اساں بہترین نمونہ رکھ دیتا ہے. تو اساں عبادتاں کرنیاں نے تے میرے نبی نو ویکھ لو, جی میں میرا نبی کر دے اس طرح تسی بھی عبادتاں کرو. تو اساں جہاد کرنا میرے نبی نو ویکھ لو, جی میں میرے نبی جہاد کر دے نے تسی بھی ان جہاد کرنا ہے. تو اساں جناب صدقہ کرنا میرے نبی نو ویکھ لو, جی میں میرا نبی صدقہ کر دے تساں بھی ان صدقہ کرنا ہے. میرے اگر تساں جناب نماز پڑھنی ہے میرے نبی نو ویکھ لو, جی میں میرا نبی نماز پڑھ دے نے جی تساں بھی نماز پڑھنی ہے. جی میں میرے نبی روزہ رکھ دے نے جی تساں روزہ رکھنا ہے. جی میں میرے نبی نے حج کیتا ہے جی تساں ہی حج کرنا ہے. یعنی کیڑی بھی تساں جیڑی بھی عبادت کرنی ہے نا او دی اندر ویکھنا ہے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ویکھنا ہے. جی میں آپ نے عمل کیتا ہے تیرے نبی دے کیتے ہوئے عمل دے مطابق عمل
کرانگے تے پھر فائدہ کی ہوئے گا؟ فرمایا نمبر ایک تواڈا عمل میری بارگاہ وچ قابل قبول ہو جائے گا۔ اگر اپنی مرضی نال کرو گے تے مول کوئی نہیں جے پینا، اپنی مرضی نال کرو گے تے فائدہ کوئی نہیں جے ہونا، کیونکہ میں تے نمونہ اپنا نبی تواڈے لئی بنایا ہے۔ جب تک میرے دتے ہوئے نمونے دے مطابق تسی اپنا عمل بنا کے نہیں لے آؤ گے میں تواڈے عمل نو قبول ہی نہیں کراں گا۔ ایک تے فائدہ اے ہوئے گا میرے نبی دے طریقے دے مطابق عمل کر کے آؤ گے میں تواڈا عمل قبول کر لواں گا، تے دوجے نمبر تے میں تواڈے گناہ معاف کر دیاں گا، میں تانوں درجے بھی عطا فرماواں گا، میں تانوں نیکیاں بھی عطا فرماواں گا، میں تانوں اپنے نبی دے تابع دار بنا دیاں گا، تے میں تانوں اپنی جنت دا داخلہ بھی نصیب فرما دیاں گا۔ لیکن یہ سارا کچھ ادو ہوئے گا جدو میرے پیغمبر دے تابعدار بنو گے، میرے نبی دے طریقے دے مطابق تسی ہر عمل کرو گے۔ انجی ان درود و سلام پیغمبر علیہ السلام دے پڑھنا ہے نا تے ایدہ بھی طریقہ سیکھنا ہے تے نبی علیہ السلام کو لو سیکھنا ہے۔ اور آؤ نا ذرا سیکھیے، او کاکا سیدھے ہو کے بیٹھو، آؤ ذرا نبی علیہ السلام کو لو طریقہ سیکھیے کہ میرے پیغمبر علیہ السلام نے درود و سلام پڑھن دا حکم دیتا ہے، کیڑا درود و سلام پڑھنا ہے؟ میں جی میں پہلا عرض کی تھی یہ کئی لوگاں نے کئی درود بنائے نے، اور سنو درود تنجینہ ہوئے، ہزاری ہوئے، لکھی ہوئے، درود جناب اور تاج ہوئے، یا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ والا درود ہوئے، یا جناب جیڑا جمعے تو بعد لوگ پڑھتے ہیں اردو تے فارسی دے وچ رلا کے جی تے فلانے مصطفیٰ تے درود ہوئے تے یہ ہوئے تے وہ ہوئے، اے سارے مولویاں دے بنائے نے۔ سارے کنہ دے بنائے نے؟ مولویاں دے بنائے نے۔ تے کلمہ اسا مولویاں دا نہیں پڑھیا، کلمہ مولویاں دا نہیں پڑھیا، دین اللہ دے تے اللہ دے رسول دے، کسے مولوی دا دین نہیں، نہ کسے انڈین مولوی دا دین ہے، نہ کسے سعودیہ دے مولوی دا دین ہے، نہ کسے پاکستان دے مولوی دا دین ہے، نہ کسے عراق دے کوفے دے بغداد دے مولوی دا دین ہے، نہ کسے نجد دے مولوی دا دین ہے، نہ کسے جناب حبشے دے مولوی دا دین ہے۔ اے جناب کسے دنیا دے خطے دے مولوی مفتی شیخ قاری علامہ اے او دا دین نہیں، دین عرش والے رب دے لیون والا آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دین رب دا مننے اور طریقہ محمد رسول اللہ دا بیکھنا ہے صلی اللہ علیہ وسلم۔ ہن آؤ نا ہن نبی پاک کو پوچھئے سونے ہن تواڈے تے سلام بھیجنا ہے، رب نے جو آکھیا ہے درود و سلام بھیجو، کیویں بھیجی؟ اندر سنے اربع دے اندر سیاہ ستہ چ روایات موجود نے، صحابہ فرماندے نے اسی جدوں اللہ نے آکھیا نا درود و سلام بھیجیا کرو تے اسی نماز وچ پتہ کی آنے سا؟ اسی آنے سا السلام علی اللہ، السلام علی جبرائیل، السلام علی میکائیل، السلام علی اسرافیل، السلام علی فلان، السلام علی فلان، السلام علی النبی۔ اسی اس طرح کر کے نا اسی جناب جیوں شروع ہونے سا اودے تے سلام پائے جو اودے تے سلام بھیج اودے تے سلام بھیج تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو سانو انج کہندیاں سنیا آپ نے فرمایا انج کیوں آندے ہو، انج نہ آکھیا کرو بلکہ انج کر کے آکھیا کرو۔ سونیا کیویں آکھیے؟ فرمایا آکھیا کرو التحیات للہ، التحیات للہ والصلوات والطیبات، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ فرمایا انجا کیا کرو۔ نبی پاک نے باقاعدہ سلام کہن دا طریقہ صحابہ نو سکھایا۔ صحابہ نے یعلمونا یعلمونا، نبی پاک نے سانو سکھایا کی یعلمونا التشہد، نبی پاک نے سانو سلام کہن دا تشہد دے اندر طریقہ سکھایا۔ ہن نبی پاک نے اپنی زبان تو سکھایا ہے، کتھوں سکھایا؟ اپنی
ایمان نال دسو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سکھایا ہویا طریقہ چھڈ کے تے کسے مولوی دا بنایا ہویا طریقہ اسی اپنائیے، سانو کون آکھے گا کہ نبی پاک نال انہاں نوں پیار ہے؟ سانو کون آکھے گا کہ نبی پاک نال محبت کردے نے؟ یار محبت اینو آندے نے کہ نبی علیہ السلام نے جیڑا کلمہ جیڑے کلمات سکھائے نے انہاں نوں چھڈ کے تے مولوی صاحب دے بنائے ہوئے کلمے تسی پڑھن لگ پو، اے محبت نبی پاک نال؟ نبی پاک نال محبت دا تقاضا ہے وے جیڑا لفظ میرے نبی دی زبان تو نکلے ہے موت آ جائے پر وہ لفظ تبدیل نہ ہوئے۔ ایک صحابی نو میرے نبی نے دعا سکھائی، او دی اندر نا لفظ آندے سن وَبِ مُحَمَّدٍ نَبِيِّ محمد نبی، نبی پاک نے دعا سکھائی تے آپ نے فرمایا مینوں سنا حوالہ، یعنی اتھوں پتہ لگا کہ بندہ جے کسے نو کوئی چیز سکھائے تے انہوں کہہ سکتے بھائی مینوں سنا حوالہ، تینوں صحیح یاد بھی ہویا کہ نہیں؟ استاد اپنے شاگرد نو کہہ سکتا ہے۔ انہوں نے جدو سنایا نا انہوں نے پڑھ چھڑیا بابی محمد الرسول، کی پڑھ چھڑیا؟ پڑھو پڑھو ذرا، بابی محمد اچھا میں نے دسو رسول تے نبی کو فرق ہے؟ سمو عظمت دے اعتبار نال رسول نبی نالو اچھا ہے، عظمت دے اعتبار نال رسول نبی نالو اچھا ہے۔ تے صحابی نے نبی پاک نے کی پڑھایا؟ بابی محمد النبی، انہاں کی پڑھیا بابی محمد الرسول۔ تے جے میرے تو آڑے ورگا ذہن ہوئے تے پھر نبی پاک بھی آندھا چل خیال سن لے نبی نو ہی رسول بنایا سو کوئی حرج نہیں۔ آپ فرمایا ٹھیک ہے کوئی حرج، میں آج کئی آندھے او جی درود و سلام ہی ہے نا پھر کی ہے کوئی حرج نہیں، کوئی حرج ہے؟ آکھو گے کی حرج؟ آپ ایک حرج نبی پاک فرماتے نے تینوں میں نبی آ پڑھایا ہے تو رسول آ کیوں پڑھنا ہے؟ تینوں میں کی پڑھایا ہے تو کی پڑھ رہے ہیں؟ تے فرق کی ہے؟ پتہ لگا جیڑے لفظ نبی پاک نے سکھائے نے اسی انہاں نوں بدل سکدے نہیں بدل سکدے۔ اس واسطے جو مصطفیٰ دی زبان تو نکلے آؤ حرف آخر ہے، اور ایک کائنات دی اندر دنیا جو حرف آخر اگر کسی دی گل ہے تے آمینہ دے لال محمد رسول اللہ دی ہے صلی اللہ علیہ وسلم، جیدے تو اتے بات ہی کسی دی نہیں، اتے ذات عرش والی تھلے ذات مدینے والی، بس ادو اگے گل ہی کوئی نہیں۔ دین ایسے چیز دا نام ہے، اسلام اینو ہی آندے جے تے جے تو ہم مولویاں لا دین لینا تے تہاڈی مرضی ہے۔ قیامت نو رب نے مولویاں لا دین نہیں تانوں پوچھنا، قیامت نو رب نے تانوں پوچھنا جیڑا میں دتا سی جیڑا میرا نبی لے کے آیا سی او دا جواب دے۔ سنو نبی پاک نے سلام دا طریقہ سکھایا، فرمایا انجا کیا کرو جی تو میرے تے سلام بھیجنا ہوئے نا انجا کیا کرو السلام علیکہ ایوہ النبی، السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ کیا کرو اللہ ہر قسم دیاں عبادتاں تیرے واسطے ہیں، اللہ بدنی مالی عبادتاں تیرے واسطے ہیں، اللہ ہر قسم دیاں عبادتاں تیرے ہی واسطے، تیرے نبی تے سلام ہوئے السلام علیکہ ایوہ النبی، اے نبی صلی اللہ علیہ وسلم تواڈے تے اللہ دیاں سلام دیاں ہون، اللہ دیاں رحمتاں تے رب دیاں برکتاں نازل ہون تے ساڈے تے بھی سلامتیاں ہون تے سارے نیک بندیاں دے اتے بھی سلامتیاں رب دیاں نازل ہون۔ اے کلمات میرے نبی نے سکھائے نے، نماز وچ سلام بھیجنا ہے میرے نبی تے انہاں لفظاں نال بھیجنا ہے، میرے پیغمبر دی قبر تے جا کے سلام کہنا ہے انہاں لفظاں نال کہنا ہے۔ اور لوگوں اگر اونج نماز تو علاوہ تہاڈا دل کردے نبی پاک تے سلام بھیجن تے انہاں لفظاں نال بھیجنا ہے، انہاں تو علاوہ اپنے کولوں لفظ نہ بناؤ۔ نبی پاک دے صحابہ دے درمیان اختلاف ہویا، جدو میرے پیغمبر
علیہ السلام نے وفات پائی نا تے بعد صحابہ کہن لگے نبی پاک اگے زندہ سن ساڈے سامنے موجود ہوندے سن اسی آنے سا السلام علیکا ایھا النبی ہن تے نبی پاک زندہ نہیں رہے آپ فوت ہو گئے نے قبر دے اندر دفن ہو گئے نے تے ہن سانو اے لفظ تبدیل کر دینے چاہیے نے کی ہن سانو کہنا چاہیے السلام علی النبی ہن کی کہنا چاہیے السلام علی النبی جدو بعد صحابہ نے اے مشورہ دیتا تے نبی پاک دے صحابہ نے اگو جواب کی دیتا آکھن لگے لوگوں سنو پاویں نبی پاک زندہ نہیں رہے پاویں نبی پاک فوت ہو گئے نے پاویں نبی پاک قبر وچ دفن ہو گئے نے پاویں نبی پاک ہن سانو نظر نہیں آندے پاویں نبی پاک سارے سامنے موجود نہیں پر جیڑے کلمے نبی پاک سکھا گئے نے سانو جرت نہیں کہ انہاں کلمیاں وچ اپنے والوں کوئی تبدیلی کر سکیے اس واسطے نبی پاک موجود نے یا نہیں موجود قبر وچ نے یا دنیا تے نے نبی پاک جتھے بھی نے سانو اے دے نال کوئی غرض نہیں اساں سلام بھیجن واسطے لفظ ہی پڑھنے نے جڑے لفظ آمنہ دا لال سانو سکھا گئے اور لفظ کی نے السلام علیکا آکھو ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ اے لفظ نے نبی پاک تے سلام بھیجن دے اللہ سانو اینا لفظاں نال ہی سلام بھیجن دی توفیق عطا فرمائے اپنے کولوں یا مولویاں دے بنائے سلام تے درود تو اللہ سانو محفوظ رکھے ہن اگلی گل درود پڑھنے درود کیویں پڑھنے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ اوے اسی ایک دوجے نو تحفے دے ہیں جی کوئی کسے نو کپڑے تحفے چ دیندا ہے کوئی کسے نو جناب کوئی خوشبو دا کوئی عطر دی شیشی تحفے چ دے چھڑدا ہے کوئی کسے نو جناب اور کوئی شاید تحفہ دے چھڑدا ہے ساڈے تحفے اسی چونکہ ہے ہی دنیا پرستاں اساں تحفے بھی دنیا داراں لئی دینے نے نا میرے نبی دے صحابہ تے لو لو وچ رچیا سی رب دا قرآن تے آمنہ دے لال دا فرمان صلی اللہ علیہ وسلم او تحفے بھی دیندے سن نا ایک دوجے نو تے اللہ دی قسم حدیثاں دے تحفے دیندے سن کا دے حدیثاں دے آ ویکھو میں تنے ایک روایت سنان لگا حضرت عبد الرحمن بن ابی لیلہ کہو رضی اللہ تعالی عنہ فرماندے نے لقیانی کعب بن اجرا مینو حضرت کعب بن اجرا ملے کعب بن اجرا رضی اللہ تعالی عنہ ملاقات ہوئی تے مینو ملاقات کر کے کہنے لگے اے عبد الرحمن میں کیا جناب حکم فقال الا اہدی لک ہدیۃ میں تینوں کوئی تحفہ نہ دیا اللہ اللہ اے عبد الرحمن میں تینوں کوئی تحفہ نہ دیا انہاں کہا جناب یہ تو بعد میری سعادت اور کی ہے تسی میں تحفہ دیو فرمان لگا لے سن پھر میں تینوں تحفہ دین لگا جی جناب دیو انتن سمعتها من النبی میں ایک تحفہ سنیا سی اپنے نبی محمد دی زبان تو صلی اللہ علیہ وسلم جیڑا تحفہ میں تینوں دین لگا نا اے میں تحفہ سنیا سی اپنے نبی محمد دی زبان تو صلی اللہ علیہ وسلم آپ فرماندے سن بلکہ میں آکھیا نبی پاک علیہ السلام نو اساں صحابہ نے آکھیا فقلنا یا رسول اللہ اللہ دے رسول علیہ السلام نو اساں آکھیا اللہ دے نبی جی کیف الصلاۃ علیکم اہل البیت اللہ دے نبی جی اللہ نے سانو آکھیا ہے میرے نبی تے درود بھیجیا کرو میرے نبی تے سلام بھیجیا کرو اللہ دے نبی اساں سلام دا طریقہ تے تواڈے کولوں سیکھ لیا ہے اللہ دے نبی سلام دی جاج کرن دی تے سانو آ گئی ہے تساں سکھا دتا ہے انج کر کے سلام آکھیا کرو السلام علیکا ایھا النبی سلام بھیجن دی جاج تے سانو دس چھڑی ہے تے کیف الصلاۃ علیکم اہل البیت اللہ دے نبیوں نے بھی دس دیو
तुहाडे ते तुहाडे अहले बैत उत्ते दरूद किवें असां भेजना है। अल्लाह दे नबी दरूद भेजन दा भी तरीका दस दे हो। और मैनू एक गल दा जरा जवाब तुसां देना है, अगर दरूदो क्या जा सकदा हुंदा ते नबी पाक दे सहाबा नबी पाक नू आंदे कैफ सलातु अलैकुम, अल्लाह दे नबी दरूद भेजना तुहाडे ते किवें वे? ओ भी अपनी मर्जी नाल बना लैंदे। ओए उन्हां नू अरबी नहीं सी आउंदी, सहाबा नू अरबी नहीं सी आउंदी, आउंदी सी ना, ते ओ फिर अपने कोलों अरबी च जो कलमे नहीं सन जोड़ सकदे, पर उन्हां की आखिया कि कलमा पढ़िया किदा? मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते गल भी मननी है किदी? मुहम्मद दी सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह सानू भी सहाबा वर्गा अकीदा नसीब फरमा, अल्लाह सानू भी सहाबा वर्गे नजरियात अता फरमा। अल्लाह दे नबी सलाम दा ते जाच चंद तरीका दस छड़े है, उन दरूद पढ़न दी भी जाच दस छड़ो। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कूलू, ओ मेरे सहाबा आखिया करो, सोनिया की आखिए? फरमाया आखिया करो अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। फरमाया इंज दरूद भेजिया करो मेरे ते। हुण मैं रवायतां च पढ़ रहा सा, दरूद दे लफज थोड़े जे मुख्तलिफ भी ने। किसे दरूद दे अंदर अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन अगों व बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन दे लफज ने, किसे विच फिल आलमीन दे लफज ने, किसे दे अंदर व अज़वाजिही व ज़ुर्रियतिही दे लफज ने। लेकिन एक गल सारे दरूद दे लफ्ज़ां विच मुश्तरक है कि जेड़े नबी पाक ने 5-6 किस्म दे दरूद सिखाए ने ना, वो सारे शुरू इथों ही होंदे ने अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आले। अगो लफ्ज़ां को थोड़ा बहुता फर्क बाद रवायतां च है। जेड़े दरूद शरीयत ने सिखाए ने उन्हां दरूदां दे अंदर अल्लाह कलो अल्लाह तू रहमत फरमा मुहम्मद ते, अल्लाह तू रहमत फरमा मुहम्मद दी आल ते, अल्लाह तू बरकत फरमा मुहम्मद ते, अर्शा मालिया तू बरकत फरमा मुहम्मद दी आल ते। ते जेड़ा दरूद अज लोकां बना लिया सल्लल्लाहु अलैहि का या रसूल अल्लाह, ये अल्लाह को कोई इल्तजा है, कोई अल्लाह को दुआ है, ये मना पता की बंद है? दरूद होवे तुहाडे ते ए अल्लाह दे रसूल, अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, दरूदो सलाम होवे तुहाडे ते ए अल्लाह दे रसूल। ये लोकां दे बनाए दरूद ने, मौलवियां दे बनाए दरूद ने। कोई इंडिया चो बने अहमद रजा खां बरेलवी ने बनाया, कोई पाकिस्तान दे मौलवियां बनाया, कोई जनाब कूफे बगदाद दे मौलवियां बना छड़े है। नबी पाक ने ना जो कोई दरूद नहीं बनाया, नबी पाक ने जेड़ा दरूद दिता है वो केड़ा है? अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मदिन व अला आले मुहम्मदिन अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आले मुहम्मदिन। इस वास्ते दरूद भी ही मकबूल होएगा जिस दरूद ते मोहर लगी होएगी आमिना दे लाल मुहम्मद रसूलुल्लाह दी
صلی اللہ علیہ وسلم. اللہ سانو مسنون درود پڑھن دی توفیق عطا فرمائے. اور لوگوں میں صاف لفظاں تانوں کہہ رہا جے اپنے کولو بنائے درود پڑھن دا مول کوئی نہیں جے پینا. میں تے کوئی آکھے نہیں حرج کی ہے فرق کی پیندا ہے. اوے حرج سب تو وڈا ہے وے او دے تے مور آمنہ دے لال دی لگی ہے او اللہ دے ہاں مقبول ہے تے باقیاں تے مور اللہ دے نبی دی او مقبول ہے. اچھا مینوں دسو ایک بادشاہ اپنا ایک وزیر مقرر کرتا ہے لے بھئی میرے وزیر جیڑے پرچے تے تو مور لائیں گا او پرچہ میں قبول کر لانگا. ہن تسی کی کردے ہو وزیر نو چھڈ کے تے کسے ہور دی مور لوا کے تے بادشاہ کو لے جاندے ہو اے او بادشاہ قبول کرے گا. چلو اینج گل چھڈو اے نوٹ بناندے ہو نا نوٹ بنتے نے نا اسٹیٹ بینک نوٹ بناندا ہے او دے تے مور لگ دی حکومت پاکستان دی انجی گل ہے ورگی او دے ورگا ہی بنائے اتے مور حکومت پاکستان دی نہ لگی ہوئے چل جائے گا؟ اور دسو نہیں چلے گا نا. تیرا ایک نوٹ حکومت پاکستان دی مور تو بغیر نہیں چل سکتا جعلی ہے تے جیڑا درود جدے تے میرے نبی دی مور نہیں او بھی بولو جعلی ہے. بولو بھی جعلی ہے نہیں چلے گا. درود او چلے گا جدے تے مور محمد رسول اللہ دی ہے صلی اللہ علیہ وسلم. مننا نہ مننا تہاڈی مرضی ہے ساں تے گل حق دی کر چھڑنی ہے انشاءاللہ. آؤ سنو درود پڑھن دی فضیلت کنی ہے درود پڑھن دا اجر کنا ہے درود پڑھن دا ثواب کنا ہے. میں وقت دی بڑی قلت ہے میں دو چار روایتاں تواڈے سامنے پیش کراں تے اجازت چاہاں گا. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت ابو ہریرہ روایت بیان کردے نے فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی علی واحدتا صلی اللہ علیہ عشرہ. نبی پاک فرماندے نے لوگوں سنو جیڑا میرے تے ایک وار درود پڑھدا ہے ایک وار درود پڑھدا ہے اور درود ایک تے اے وے نا جیڑا نماز وچ پڑھنا ہے دعا وچ پڑھنا ہے خطبے وچ پڑھنا ہے آ جیڑا درود میں تانوں ہنے ہی سنایا ہے ایک درود ہو اور بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سکھایا ہے جیڑا مختصر درود ہے جدوں کسے دا نام لینا ہے نبی دا تے اودوں درود پڑھنا ہے صلی اللہ سارے کو صلی اللہ علیہ وسلم. تسی آکھو گے جی اے درود کنے بنایا ہوئے اے بھی نبی پاک نہیں بنایا ہے. آکھو گے جی نبی پاک علیہ السلام نے کیویں بنایا؟ صحیح بخاری دی روایت ہے میرے پیغمبر علیہ السلام ایک دن نبیاں دا تذکرہ فرما رہے ہیں تے میرے پیغمبر فرماندے نے ابراہیم صلی اللہ علیہ وسلم. کدی میرے نبی فرماندے نے موسیٰ صلی اللہ علیہ وسلم. میرے نبی نے دیگر نبیوں واسطے صلی اللہ علیہ وسلم والا درود پڑھے ہے. میرے نبی دے سامنے صحابہ آپ واسطے صلی اللہ علیہ وسلم والا درود پڑھتے سن اور میرے نبی علیہ السلام نے اس درود نو قبول کیتا ہے. آپ نے اپنی زبان تو بھی یہ درود پڑھے ہے اس واسطے یہ بھی درود پڑھنا سنت ہے. جدوں تساں میرے نبی دا نام سننا ہے اودوں اے درود پڑھنا ہے کیڑا صلی اللہ علیہ وسلم. میرے نبی دے سارے صحابہ جدوں نبی پاک دا نام لیندے سن تے اے درود پڑھدے نہیں. ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان عمر بن الخطاب رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان عبد اللہ ابن عمر رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن معاویہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. او حدیث دیاں کتاباں پڑھیاں پئیاں نے اس درود دے نال اے بھی درود او اس نو درود
نو پڑھن دا بھی اونا ہی اجر ہے، اونا ہی ثواب ہے، اگرچہ مختصر درود ہے پر اجر اونا ہی ہے، ثواب اونا ہی ہے۔ کنا کو اجر ہے؟ نبی پاک فرماندے نے جیڑا میرے تے ایک وار درود پڑھدا ہے، من صلی علیہ مرتن، جیڑا میرے تے ایک وار درود پڑھدا ہے، صلی اللہ علیہ عشرن، اللہ دے تے 10 وار رحمتاں نازل فرماندا ہے۔ سبحان اللہ۔ ایک درود پڑھیے تے کنیاں رحمتاں؟ 10 رحمتاں اللہ نازل فرماندا ہے۔ تے جیڑا 100 وار پڑھے اور دے کنیاں رحمتاں؟ تے جیڑا 1000 واری درود پڑھے او دے تے 1,00,000 واری رحمتاں، تے جیڑا ان گنتی پڑھے اور جیڑا لا تعداد ہی پڑھے، جیڑا بے شمار ہی پڑھے۔ اچھا تو لا تعداد تے بے شمار درود پڑھے گا، کنا کو پڑھ لے گا؟ کنا کو پڑھ لے گا؟ وہ دی تے پھر بھی گنتی ممکن ہے نا۔ تے جدوں تو لا تعداد درود پڑھے گا، اللہ لا تعداد رحمتاں اتارے گا، اور تیرے درود دی پھر بھی کوئی حد بندی ہو جائے گی، پر رب دی رحمت دا کنارہ لبنا ایڈی وسیع اللہ دی رحمت ہونی ہے۔ اس واسطے کثرت نال درود پڑھیا کرو، بالخصوص جمعے والے دن۔ نبی پاک نے فرمایا جمعے والے دن میرے تے کثرت نال درود پڑھیا کرو۔ لوگو آؤ سنو درود پڑھن دا اجر کنا ہے، ثواب کنا ہے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی علیہ صلاۃ واحدۃ صلی اللہ علیہ 10 صلوات وحدت عنہ 10 خطیات ورفعت لہ 10 درجات۔ یہ بھی روایت سندن بالکل صحیح ہے۔ فرماندے نے اللہ دے پیغمبر علیہ السلام جیڑا میرے تے ایک وار درود تے 10 رحمتاں نازل فرماندا ہے، اللہ او دے جناب 10 گناہ معاف فرماندا ہے، اور اللہ او دے 10 درجے بلند فرماندا ہے۔ سبحان اللہ۔ ایک واری جیڑا درود پڑھدا ہے 10 رحمتاں او دے تے نازل ہوندیاں نے، 10 گناہ معاف ہوندے نے، تے 10 درجے۔ تے یارو جیڑا ساری دیہاڑی درود پڑھدا ہے کتھے کو پہنچے گا؟ مار ہاں دھیان، کوئی پوڑی ہے ہی اس مقام تے پہنچن دی؟ او دے کنے کو گناہ معاف ہون گے؟ اینے تے بندہ گناہ کردہ بھی نہیں ہونا جنہیں کو معاف ہو جاتے ہیں۔ آوے ایک درود پڑھن دی فضیلت، پر شرط ہے مسنون پڑھ۔ کیڑا پڑھ؟ مسنون صلی اللہ علیہ وسلم۔ آؤ اگے چلو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا درود و سلام تسی پڑھ دے ہو نا، اللہ نے باقاعدہ فرشتیاں دیاں ڈیوٹیاں لائیاں نے، اللہ نے باقاعدہ فرشتیاں دیاں ڈیوٹیاں لائیاں نے، باقاعدہ رب نے فرشتے مقرر کر دیتے نے۔ او فرشتے ہو تہاڈی یہ ذمہ داری ہے، ڈیوٹی ہے، تساں پھر دیا رہنا ساری کائنات دے اندر۔ تساں ساری کائنات کی کرنا ہے؟ یا اللہ پھر دے رہنا ہے، اور میں تو ہاں پھر دیا، تہاڈا نام ہی میں رکھ دیا سیاح، پھرن والے۔ تساں پھر دیا ہی رہنا ہے، سیر ہی کر دیا رہنا ہے۔ کہ اللہ قادر ہی سیر کرنی ہے، کوئی وجہ کوئی سبب؟ فرمایا ان للہ ملائکۃ سیاحین فی الارض یبلغونی من امتی السلام۔ نبی پاک فرماتے ہیں رب نے ایک جماعت فرشتیاں دی مقرر کر دیتی ہے جدا کام ہی رب نے سیاحاں والا رکھ جڑے ہے، انہاں مشرق تو مغرب تک، شمال تو جنوب تک پھر دیا ہی رہنا ہے۔ سونیا انہاں کرنا کی ہے؟ فرمایا جتھے بھی میرا کوئی امتی میرے تے سلام آکھے گا، انہاں اتھو سلام چکنی ہے تے مینوں لے آ کے پہنچانی ہے۔ جتھے بھی کوئی میرا امتی درود پڑھے گا، سلام آکھے گا، اونا دی ڈیوٹی ہے، اونا درود و سلام میرے تک لے کے آنا ہے۔ اللہ نے اس عمل دی اتنی اہمیت رکھی ہے کہ اینو پہنچان واسطے رب نے باقاعدہ فرشتیاں دیاں جماعتاں مقرر فرما دیتی ہیں۔ میرے نبی تے درود پڑھے آندا کنہ کو ثواب ہے؟
किन्ना को अजर है। ए रवायता तुसी सुन रहे हो, अल्लाह अल्लाह। आ सुनो, मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद अलैहि वसल्लम दा एक सहाबी हजरत उबई बिन काब रजी अल्लाह ताला, जामे तिरमिज़ी दी रवायत है, सनद दी हसन है। हजरत उबई बिन काब फरमाते ने, मैं आखे अल्लाह दे रसूल, इन्नी उक्सिरु सलातु अलैका फकम अजअलु लका मिन सलाती, मैं तुहाडे ते कसरत नाल दरूद पढ़ना चाहना, मैनू दसो मैं किन्ना को दरूद पढ़ा। मैं तुहाडे ते कसरत नाल दरूद पढ़ना चाहना ते मैनू दसो मैं दरूद किन्ना को पढ़ा। ते मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, फकाल मा शेता, जिन्ना तेरा दिल करदा परवाने पढ़ लिया कर। और तुसी भी नबी दे परवाने हो, जिन्ना दिल करदा पढ़ लिया करो। हजरत उबई फरमाते ने, सोनिया अर्रुबु, मैं दुआ जू मंगा ते दुआ दा चौथा हिस्सा दरूद पढ़ लवां ते बाकी 3 हिस्से दुआ मंग लवां। नबी पाक फरमाते ने, मां शेता, तेरी मर्जी है, चौथा हिस्सा पढ़ ले, लेकिन फ़इन ज़िद्ता फ़हुवा खैरुल लक, जे चोखा कर ले ते होर बेहतर है। आंदे ने मैं आख्या अन्निस्फा, फिर मैं अद्धा दरूद पढ़ लवांगा, अद्धी दुआ मंग लांगा। काला मां शेता फ़इन ज़िद्ता फ़हुवा खैरुल लक, ठीक है अद्धा दरूद पढ़ ले, ते जे तू ज्यादा कर ले ते बेहतर है। आंदे ने सोनिया अल्लाह दे नबी फसलु सहील, फिर मैं 3 हिस्से दरूद पढ़ांगा, एक हिस्सा दुआ कर लांगा। फरमाया मां शेता फ़इन ज़िद्ता फ़हुवा खैरुल लक, मर्जी है तेरी, जे ए तू चौका कर लवे ते बेहतर है। फरमाते ने सोनिया फिर अजअलु लका सलाती कुल्लाहा, फिर मैं सारी दुआ च दरूद ही पढ़दा रहांगा ते फिर ठीक है। नबी पाक फरमाते ने, इज़ा नतुकफा हमका वायु कफ़रु लका ज़म्बुका, अगर तू दरूद ही पढ़दा रहेगा, अल्लाह बिन मंगिया तेनू अपनी रहमत नाल बिन मंगिया अता फरमांदा जाएगा। रब तेरे गम दूर करदा जाएगा, रब तेरे गुनाह बख्शदा जाएगा। बिन मंगिया रब तेनू अता करेगा, तेरे गम दूर करेगा, तेरे गुनाह बख्शेगा। अज लोकी रोंदे ने, सानू गम बड़े ने, सानू परेशानियां बड़ियां ने, सानू दुख बड़े ने। ओए आ वेख, इलाज मेरे नबी ने दस छड़िया, तू करे ना ते तेरी किस्मत। पढ़ अल्लाहुम्मा सल्लि व अला आले मुहम्मदिन, इन्नी फजीलत ते पता जे ना पढ़न दा अंजाम की है। मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल जिक्र कीता गया। आप अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, रागिमा अनफु रजुलिन, उस बंदे दी नक खाक लूता हो जाए, जलील हो जाए बंदा। सहाबा ने आख्या अल्लाह दे नबी किन्ने मुतल्लक आख्या जे कि जलील हो जाए, ओदी नक खाक लूता हो जाए। फरमाया ज़ुकिरतु इंदहु फलम युसल्लि अलैया, जिदे कोल मेरा नाम लिया जाए ते मेरे ते दरूद ना पढ़े, ओ जलील हो जाए, ओदी नक खाक आलूदा हो जाए। जिदे कोल मेरा नाम लिया जाए ते दरूद, इसलिए तो मैं कल्पना हो दरूद पढ़िया करो मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। कई लोग पता की समझते हैं, आंदे ने मौलवी तां दरूद पढ़वाते ने, बगैर अगों लोग बोलना तकरीर नहीं कर सकते। ओए अल्लाह की रहमत नाल सानू अल्लाह ने इन्नी हिम्मत दी है, तुसी डुन वट्टे भी बन के बह रहो, जुमा हाँ फिर पढ़ा छड़ना है, तुहानू सुना ही छड़ना हाँ सबक। पर तुहाडे कोलों दरूद तां पढ़वाई दे, आए हो कुछ हासिल करके जाओ, लानता ही ना लैके टुर जाए। जे बंदा जुमा भी पढ़न आए तो जिल्लत ही लैके टुर जाए, ईमान नाल दसो की पल्ले पिया। जुमा पढ़न आए तो लानता ही। एक हदीस में आउंदा नबी पाक ने फरमाया, मेरा नाम जिक्र किया जाए तो दरूद ना पढ़े, रब दे फरिश्ते और ते लानता भेजदे ने। इस वास्ते जिथे भी हो आप दा नाम लिया जाए तो दरूद पढ़ना मुहम्मद
صلی اللہ علیہ وسلم. ایک تے اے گل، دوجی گل نبی پاک نے فرمائی رمضان دا مہینہ ہوندا ہے تے جڑا اللہ نو راضی نہیں کر پاندا او بھی ذلیل ہو جائے کہ رمضان ہے جڑا اللہ نو راضی نہیں کر پایا وہ ہور کدوں راضی کر سکے گا. تے نمبر 3 جدے بڑھے ماں پیو او دے کول موجود ہون زندہ تے انہاں دی خدمت نہ کر کے رب دی جنت حاصل نہ کر سکے، فرمایا او بھی بندہ خاک لودا ہو جائے تا نک ذلیل ہو جائے. اور دعا کرو اللہ ماں پیو دی خدمت کرن دی بھی توفیق عطا فرمائے. اللہ سانو نبی پاک علیہ السلام تے کثرت نال درود پڑھن دی توفیق عطا فرمائے. رمضان دے مہینے چ رب سانو زیادہ تو زیادہ رب نو راضی کرن دی توفیق عطا فرمائے. اور درود پڑھنا ہے، درود تے مسنون پڑھنا ہے تے زیادہ تو زیادہ پڑھنا ہے. وقت ختم ہو گیا، میں اتنے اکتفا کرنا. میں ایک چھوٹا جا شعر سنانا چاہنا، میں اکثر پڑھنا ہونا، مینوں بڑا چنگا لگتا ہے. کہنے والے نے آکھیا فرماندے نے سنا جس کسی نے کلام محمد صلی اللہ گوئی، سنا جس کسی نے کلام محمد ہوا جان و دل سے غلام محمد. سنا جس کسی نے کلام محمد ہوا جان و دل سے غلام محمد. تے مقام کنا کوئے آپ دا ہوا ہے نہ ہوگا میسر کسی کو. اپنے کھا پیا لوکانو جڑے آندے نے اہل حدیث نبی پاک دا شان نہیں ماندے، بیچارے بے وقوف ہوئے نے، پتہ ہی کو نہیں انہاں نو. نیڑے لگن دے پتہ لگے نا کہ اسی آنے کیاں ساڈا عقیدہ کی. سنو ہوا ساڈا عقیدہ ہوا ہے نہ ہوگا، ہوا ہے نہ ہوگا قیامت، یعنی آدم علیہ السلام تو لگ کے ہون تک تے ہون تو قیامت تک ہوا ہے نہ ہوگا میسر کسی کو. بلند اس قدر ہے مقام محمد تے سر اور دل جھومتے ہیں خوشی سے. اور سر اور دل جھومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم پڑھ لو وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. نہیں وضو نہیں ٹوٹ گیا. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. اچھا جی اے بھائی کچھ اعلانات نے. شیخہ مشرقی مسجد جڑی بازار دے اندر ہے اس مسجد جامع مسجد محمدیہ اہل حدیث کے اندر اج درس قرآن ہے. مولانا قاری رحمت اللہ شاکر صاحب دا
مغرب تو بعد چلے گیا کوئی نہیں، مغرب تو بعد انشاءاللہ احباب جڑے جا سکن ضرور جائے جے۔ کیا سور کا نام لینے سے زبان پلیت ہو جاتی ہے؟ بالکل کوئی نہیں پلیت ہوندی، نہیں پلیت ہوندی۔ سور، خنزیر، اللہ نے قرآن چنوا کہ لحم الخنزیر، اس واسطے او دا نام لیا زبان پلیت نہیں ہوندی، کھادیاں سارا کچھ پلیت ہو جاتا ہے۔ گل سمجھ آ گئی؟ سور دا نام لیا زبان پلیت تے جے کھائیے تے سارا کچھ جاندہ رہتا ہے۔ گل سمجھ آئی جے؟ اس وقت کھانا نہیں، اور سمجھ آ گئی جے؟ سور بھی نہیں کھانا تے سود بھی نہیں کھانا، ہاں سور بھی تے سود بھی۔ سور کھادا تاوی پلے ککھ نہیں رہنا، سود کھادا تاوی پلے۔ اللہ سمجھ عطا فرمائے۔ آج بعد نماز عشاء بلال مسجد اہل حدیث کا قامی ترج الشیخ عبدالسمیع اعظم صاحب درس قرآن ارشاد فرمان گے۔ 31 دسمبر بروز منگل بعد نماز عشاء گول مینج عالج حافظ یوسف لوری صاحب درس قرآن ارشاد فرمان گے۔ اگر جماعت ہو رہی ہو تو کوئی آدمی اگر سلام کرے تو جواب کیسے دیتے ہیں؟ حدیث چاہتا ہے نبی پاک نماز پڑھ رہے ہوندے سن تے کوئی آ کے سلام کرتا سی تے آپ ہاتھ دا اشارہ کر چھڑتے سن، ہاتھ بننے نے نا این کر کے اشارہ کر چھڑتے سن، بس منہ نہیں بولنا، صرف این کر کے اشارہ کر سکتے ہو ہاتھ دا بس۔ بچے کا جو عقیقہ کیا جاتا ہے وہ عقیقے کے گوشت میں صرف بکرے یا پھر بڑا جانور بھی کیا جا سکتا ہے؟ ہاں جی، وڈا جانور عقیقے وچ ثابت کوئی نہیں، گاں، ویڑا، وچھا، ہاں جی، اور مجھ، اونٹ، یہ عقیقے وچ نبی پاک تو ثابت کوئی نہیں۔ نبی پاک تو بکرا، مینڈا، بھیڑ، لیلا کر سکتے ہو، بڑا جانور نبی پاک تو ثابت نہیں۔ آج جڑے لوگ 5-7 بال کٹھے کر کے تو مگر 2 کٹے کو کہتے ہیں عقیقہ کر چھڑیا ہے، یہ نبی پاک دی شریعت کوئی نہیں جے، یہ پتہ کرو کی دی شریعت جے، یہ واہ کم بنا ہے نہیں۔ قربانی دے جانور چلو ایک حصہ قربانی تے باقی عقیقے دے، یہ بھی اپنے کولوں ہی اساں طویلاں کر لئیاں نے، نبی پاک کو ثابت کوئی نہیں ہے گا۔ کام وہ کریا کرو جہاں نبی پاک